تذکرہ میرے سونے ہو جے نہیں سمجھ آئی تے اج تواڈے سامنے ایک میں ایک ہور نبی دے جانثار دا تذکرہ کر لگا. میرے نبی دا کلمہ انہیں پڑھ لے آئے, کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے آئے تے چھپیا چھپیا پھردا اے اپنی امی تے ابے دے ڈر تو تے اپنے چاچے دے ڈر تو. میرے نبی دا انہیں کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. لو اینا دا جرم تے چاچے نے کیا گل سن اوے اپنا ذل یدین گل سن ذل بجا دین گل سن عبد العزا دا نام تینو سزا ہن میرے نبی دا غلام ہون دی وجہ تو ملن لگی ہے. اینو سزا دا چچا دے رہا ہے. چچا کہندا گل سن اوے اے تو کی کیتا ہے اخر نہ کلمہ محمد رسول اللہ دا پڑھ لیا ہے صلی اللہ علیہ وسلم. چاچے نے دولتاں بھی کھو لیاں نے, چاچے نے جناب ساریاں دولتاں تے مال تے زمین تے سارا جناب نظام دے کول پکڑ لیا ہے. اب تک اندے کولوں دا جناب گھر بھی کھولے آئے. جاندیاں چچے نو سلام کیتا عبد العزا نے تے جناب عبد العزا کہندا چاچا پھر اللہ دی سپرد دے. چاچا کہندا ٹھہر جا عبد العزا آ جڑے تان دے کپڑے تو پائے نے اے وی میری دولت دے نے, انج کرے وی اتار دے. چچا دے سامنے کپڑے اتار دیتے نے تے رات دا وقت ہے. ہن میرے کو کی پوچھ دے جے نبی دے صحابہ دیاں قربانیاں اوے میرے نبی دے صحابہ دا گلا کرن والے ہو اوے اب دیکھو تانوں عبد العزا میرے نبی دا بنن والا عبداللہ تینوں ایدی قربانی تے دی مثال نظر نہیں آندی اسلام دے اندر. ہلے بھی پھونک دے جے نبی دے صحابہ دے بارے. میں کسے دے نال کوئی بھی گل گرم نہیں کرنا چاہندا, میں قرآن دی بولی تواڈے سامنے بولنا پیا وا. میرے نبی علیہ السلام دا بنن والا مسلمان ہون والا نو مسلم عبد العزا روندا روندا رات دا وقت تے برہنہ حالت اندر ماں دے دروازے تے پہنچے ہے. کہندا نی اماں گل سننا. ماں وی گل نہیں سندی پئی. ماں وی دیکھو نا ماں نو اپنے پتر نال کنیاں محبتاں ہوندیاں نے, لیکن میرے سونےو میرے نبی دی نسبت نے میرے نبی دے پیار نے صحابہ دے دل دے اندر کیویں دی جناب جگہ کیتی ہے. ماں کہندی ہے گل سن عبد العزا کی مینوں کہنا چاہنا ہے جدا کلمہ پڑھے آئی او دے کول ہی ٹر جا میرے کول کی لینا ہے. کہندا نہیں اماں میں تیرے کول نہیں آواں گا پر میرے چچا نے میرے تے کپڑے بھی چاچے نے لوا لینے. اماں انج کر کو مینوں کوئی جناب سوٹ ہی دے دے, کوئی مینوں چادر ہی دے دے جدے نال میں اپنی شرمگاہ نو جناب ڈھانپ لواں تے میں اوتھے پہنچ جا مدینہ منورہ دے اندر. ماں نے ایک جناب گندا جہا ٹاٹ سٹھیا ہے, دروازہ بھی نہیں کھولن دی جناب زحمت کیتی, اتوں دی ٹاٹ سٹھیا ہے. عبد العزا نے اودے دو ٹکڑے کر لینے, ایک شرمگاہ نو لپیٹ لیا تے ایک جناب اپنے گلے دے اندر پا لیا تے ٹردا ٹردا مدینہ منورہ دے اندر پہنچ گیا. تہجد دا کو وقت ہے تے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تواڈے مرشد پاک میرے تواڈے پیرو مرشد صلی اللہ علیہ وسلم تہجد دے وقت مسجد دے اندر تشریف لے آئے نے. اودوں تے لائٹاں انیاں ہوندیاں کوئی نہیں, انج جناب نکر دے اندر کوئی ایک بندہ لگا کھڑا روندا نظر آیا میرے محمد نو صلی اللہ علیہ وسلم. میرے نبی علیہ السلام نے جدوں ہاواں سنیاں اس دے رون دیاں اللہ دے نبی فرماندے نے اوے کون ہے من انتا, اوے تو کون ہے, تو اپنا تعارف تے کروا. اندر سونے محبوبہ میں عبد العزا واں تواڈی محبت دے اندر چاچے نے تن دے کپڑے بھی لوا لینے. اب ویکھو مینوں ایک تھوڑا جہا ٹاٹ تے دو ٹکڑے ماں نے دتے نے اوہی لویٹ کے میں آ گیا واں. اب ویکھو چلدیاں میری جوتی بھی نہیں تے
پیراں دے اندر بھی پتھر وج وج کے خون نکلدا پیا ہے۔ میرے نبی علیہ السلام کول ہوئے نے تے عبد العزا نو کہا سونے عبد العزا، میرے نبی نے اج کر کے ہاتھ بھر لیا تے عبد العزا نو سینے دے نال لا لیا۔ میرے نبی بھی رون لگ پینے تے عبد العزا کے روندا پیا۔ فرمایا میرے سونے عبد العزا، آپ فرماتے نے تو اج تو بعد عبد العزا نہیں، تو اج تو بعد عبداللہ میں، عبداللہ تیرا نام میں اللہ دے نبی نے رکھ دیتا ہے، تو عبداللہ میں، عبداللہ میں ذوالبجادین، میرے پیغمبر نے عبداللہ ذوالبجادین نو دلاسا دیتا۔ اللہ دے نبی نے ادا متھا چومیا، میں سبحان اللہ۔ میرے نبی فرماندے نے اوے عبداللہ غم نہ کر، ہن میرے کول مدینہ پا کے جا گیا ہے، اج تو بعد تیرا گھر بار مدینہ منورہ۔ میرے محبوب علیہ السلام دن گزر دے گئے، راتاں گزر دیاں گئیاں، مہینے گزر دے گئے، پھر عبداللہ قرآن سکھن لگ پیا میرے محمد دے کول صلی اللہ علیہ وسلم۔ تے عبداللہ نے جناب قرآن پاک دی تلاوت کرنی تے اتنی اچھی آواز نال قرآن پڑھنا کہ کول صحابہ کرام نماز پڑھ دے ہونا، عبداللہ نے پھر بھی اچھی انداز نال قرآن پڑھ دیا ہونا۔ ایک دن میرے نبی دا عمر رضی اللہ تعالیٰ نو عمر آئے تے عمر آ کے چھڑکن لگ پہ عبداللہ نو، اوے عبداللہ کچھ خیال کریا کر، کول بندے نماز پڑھ دینے تو اچھی اچھی قرآن پڑھ لگ جانا ہے۔ میرے نبی دے کنی آواز پئیے، آپ فرمان دینے اوے سونے عمر گال سن، عبداللہ اچھی بھی پڑھتا رہے تے میرے عبداللہ نو تو روکنا نہیں، ویختا نہیں میرے عبداللہ دیاں پچھلیاں قربانیاں۔ میرے نبی نے ٹوکیا روکیا، آخر عبداللہ ذوالبجادین میرے پیغمبر دے احد دا مارکا پیش آ گیا ہے۔ جدو احد دی جنگ دا موقع آیا، میرے نبی دا صحابی ایک ایک لڑیا احد دی جنگ تے احد دے میدان دے اندر۔ میرے محبوب علیہ السلام دا اے ساتھی عبداللہ ذوالبجادین پتہ نہیں لگ رہا عبداللہ کدھر ٹر گیا ہے۔ آخر جناب وقت گزرے، لمحے گزرے، عبداللہ ذوالبجادین دا لاشا میرے محمد دے سامنے آ گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ صحابہ نے کہا اب ویکھو سونے محبوب عبداللہ شہید ہو گیا ہے۔ میرے محبوب علیہ السلام میرے پیغمبر دے جانثار فرماندے نے لیاؤ نہ میں اپنے بھائی نو اپنے ہتھاں دے نال قبر دے اندر اتارا۔ میرے محبوب پیغمبر نے جدوں ایک گل کیتی ہے، سیدنا سعد بن ابی وقاص دیاں چیخاں نکل گئیاں، سعد بن ابی وقاص اچھی اچھی رون لگ پے تے صحابہ کہندے نے اوے سعد تینوں کی ہویا ہے؟ اکھے کاش عبداللہ دی جگہ تے اج میں مر گیا ہوندا تے میرا سونا نبی مینوں آپ پکڑ کے قبر دے اندر اتار دا۔ ہلے بھی گلا کر دیو میرے نبی دے صحابہ دا، ہلے بھی مسلمانوں نا شکوا کرنا میرے نبی دے صحابہ دا۔